حکم ہے کہ پاکیزہ کھاؤ، ستھرا کھاؤ تے خوبصورت کھاؤ، سونا کھاؤ۔ تے اسی گوشت لین جائیے، دکانہ پھرنے ہاں، گوشت دی تحقیق کرنے ہاں، کیڑا بندہ صفائی والا ہے، ان دے ہاتھ ستھرے نے، ان دا لباس ستھرا ہے، ان دی دکان دی ستھرائی صفائی کتنی ہے۔ پھر اس تو بعد اے بھی جائزہ لینے ہاں، لوکاں کولوں پوچھنا پوے تے پوچھ بھی لینے ہاں کہ یار اے مردہ جانور دا گوشت نہیں ویچدا۔ اسی پوچھن تو بعد، تحقیق کرن تو بعد پھر اتھوں گوشت لینے ہاں۔ پر گوشت لین واسطے اتنی تحقیق کرنے ہاں جنہ پیسیاں دا لیا، کدی انہاں پیسے دا بھی غور کیتا ہے؟ انہاں پیسے دے بھی غور کیتا ہے کہ آئے نیک کمائی ہے یا کہ چوری دے پیسے نے؟ حضرات اگر رقم جدے نال اساں سامان خریدنا ہے، کھان والی چیز خریدنی ہے، وہ کھان والی غذا چاہے جتنی بھی پکیزہ ہوئے، جتنی بھی صاف ستھری کیوں نہ ہوئے، جے اگم رقم ساڈی حرام دیئے تے سانو اس پاکیزہ شے نے بھی اثر نہیں کرنا۔ تو سانو سوچنا چاہیے ہے ساڈا رزق بھی پاک ہے کہ نہیں، ساڈی کمائی بھی پاک ہے کہ نہیں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کر دیں، آپ فرماندے نے میں تے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ایک جگہ تے چل دے جا رہے ہیں، ایک بندہ ایسا میں جڑا رستے دے اندر بیٹھا ہے، ہاتھ اٹھا اٹھا کے دعا کر دے، مولا یا رب یا رب یا رب، اللہ تعالیٰ نو پکار رہے آوے، اللہ تعالیٰ دیاں صفتاں دے نال پکار دے پیا اور اے منگ دے پیا دعاواں، یا اللہ مینوں فلانی شے بھی دے دے، مینوں فلانی شے بھی دے دے، مینوں فلان شے دی طلب ضرورت حاجت ہے، مولا تیرے تو علاوہ ساڈا سنن والا کوئی نہیں، تیرے تو علاوہ سانو دین والا کوئی نہیں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کہندے نے رو رہا وے، اکھاں وچوں ہنجو جاری نے، اتھرو جاری نے، آنسو جاری نے، پٹ پٹ کے دعاواں منگدا ہے، مولا مینوں فلاں فلاں شے دے دے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کہندے نے چند قدم اگے چلے آ، میں حضور اکرم علیہ السلام دا چہرہ انور تے نظر ماریے، حضور دا رنگ مبارک لال تے سرخ ہو گیا وے۔ اے میرے آقایوں نے جنہاں نو اللہ نے رحمت للعالمین دا تاج عطا فرمایا وے، اے تے مومناں دے نال بڑا پیار کر دے نے۔ میرے حضور فرما دے نے جتھے کائنات دے اندر میرا غلام، میرا کلمہ پڑھن والا، میرا کوئی بھی امتی اگر او دے پیر دے اندر کنڈا بھی چب جاوے، میں روزے وچ بھی اون دی تکلیف تے درد بھی محسوس کرنا وا۔ او یارو اے میرے ایسے لجپال آقا نے جڑے غلاماں نال بڑا پیار کر دے نے، غلاماں دے نال بڑی محبت کر دے نے، پر سوچو نا اج یا ایک اللہ نو پکارن والا بندہ، یا رب یا رب یا رب کہن والا بندہ جدوں اللہ دے کولوں رو رو کے دعاواں پیا کردا ہے، حضور اتنی رحمت دے بھرے جڑے نے، رحمت للعالمین دا تاج پا کے آنے والے، او آقا دا رنگ کیوں سرخ ہو گیا وے؟ توجہ نال سننا وے۔ حضرت ابو ہریرہ عرض کردے نے سونیا ماں زاغ دے کاجل والے آقا، علم نصرہ دے سینے والے سونیا، ودھا دے مکھڑے والے ماں زاغ دے کاجل والے تانوں تے اللہ نے رحمت دا تاج عطا فرمایا وے، پر ایک گل دی سمجھ نہیں آئی، اے بندہ یا رب یا رب یا رب کہہ کے پکار رہا وے، تہاڈا غصے دے نال جلال دے نال رنگ کیویں سرخ ہو گیا وے؟ میرے آقا علیہ السلام فرماندے نے ابو ہریرہ پاویں جننے بھی رو رو کے درد دے نال دعاواں پیا منگدا وے، ان دی دعا قبول کوئی نہیں ہونی، ان دیاں دعاواں عرشاں دے تک نہیں جا سکدیاں۔ حضرت ابو ہریرہ ہل گئے نے، پیراں تھلوں زمین نکل گئی ہے، سوچ رہے نے ایک بندہ بڑے درد دے نال، بڑا چیخو پکار دے نال اللہ نو پکار رہا وے، لیکن حضور فرما رہے نے ان دی دعا قبول کوئی نہیں۔ عرض کیتی سونیا ان دی دعا آخر قبول کیوں نہیں؟ میرے آقا علیہ السلام نے فرمایا وے اے چاہے روندا وے اللہ نو پکار رہا وے، ان دی دعا تا قبول نہیں ہونی انہیں کھانا حرام کھادا، انہیں کھانا
الیاذ باللہ۔ حضور فرماندے نے اس بندے دی دعا قبول کوئی نہیں۔ اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہے نے کہ اسی حیران ہاں اون دا رونا ویکھ کے، فرماندے نے میریاں اکھاں نم ہو گئیاں، پر آقا علیہ السلام نے فرمایا دی دعا قبول نہیں، کیونکہ اے حرام کھاندا ہے۔ پتہ چلیا جڑا حرام دے لقمے کھائے اور کھلائے تے ان دی دعا بھی قبول نہیں ہوندی۔